نوجوانوں کے دلوں کی بہار چمن جناب مولانا محمد افضل ذکریہ صاحب نوجوانوں کے صدر بھی ہیں اور صدر اعلی حدیث یوتھ فورم خانیوال کے بھی ہیں۔ ماننا کہ گنہگار خطا کار ہیں لیکن ایمان کا کسی صورت سودا نہ کریں گے۔ جاتی ہے جان تو بے شک چلی جائے، توہین رسالت کو گوارا نہ کریں گے۔ اب میں بلا تمہید پروگرام کو آگے لے جاتا ہوں۔ میں آج بہت دل کر رہا ہے کہ ہماری سید خاندان کے چشم و چراغ مجاہد اسلام سفیر محمد مصطفیٰ مداح اہل بیت جناب سید ولی اللہ شاہ صاحب سے میں گزارش کروں گا کہ وہ صرف 10 منٹ پر آئیں اور ہمیں صرف اور صرف واقعہ کربلا سنائیں، واقعہ کربلا کے موضوع پر ہمیں یاد تازہ کرائیں۔ جناب سید ولی اللہ شاہ صاحب بخاری حفظہ اللہ تعالی۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، مداح اہل بیت سید ولی اللہ شاہ بخاری۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ برادران اسلام، بزرگوں، بھائیو، مضمون بھی نو لمبا دیتا ہے، ٹائم میرے کو تھوڑا 10 منٹ ہے۔ 10 منٹ دے اندر میں کربلا کس طرح پہنچ رہا ہے یہ میں جانا یا رب جانا ہونے کہ 10 منٹ دے اندر میں کی کچھ بیان کر سکنا ہے، لیکن خان صاحب دی محبت سامنے رکھ دیا ہویا۔ میرے سامنے شیخ القرآن سیف اللہ عابد صاحب، اللہ پاک انہاں دی عمر دے اندر برکت عطا فرمائے۔ میرے دوست اسحاق پٹی صاحب، آصف پہلوان صاحب اور حکیم پروفیسر صاحب بھی تشریف فرما لے۔ میں تمہید دے اندر ہونی جاواں گا کیونکہ میں پہلی بریک پہلا جڑا میرا سٹاپ ہے جتوں میں روانہ ہونا مدینہ ہے، میری جڑی پہلی بریک ہے وہ کربلا دے اندر ذہن چ رکھ لینا، کیونکہ 10 منٹ ہے، میں بائی پاس کرنا ہے، نان سٹاپ چلنا ہے، موٹر وے دے اوپر کوئی بریک نہیں رستے دے اندر۔ اللہ رب العالمین نے فرمایا جڑے میری راہ دے اندر شہید ہو جان، مارے جان، انہاں نو مردہ نہ کہو، او کینے زندہ نے۔ توجہ میری طرف کرا، ٹائم اپنا میں پورا کرانا انشاءاللہ العزیز۔ اللہ رب العالمین دے حکم دے مطابق جنہ منو اللہ نے علم دیتا ہے، اچانک مضمون دا بھی انتخاب خان صاحب نے کیتا ہے۔ اللہ میرا ذہن کھول دے، میرا سینہ کھول دے، دوستان دی محبت، اور میں چانا کے نام بھی مسجد زینب ہے تو سیدہ زینب دا بھی میں ذکر کرتا جاوا۔ تے اللہ رب العالمین دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ، سب کہو صلی اللہ محمد صلی اللہ علیہ السلام دے نواسے، جس کا نام ہے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، اور جس ویلے میدان دے اندر نکلن دا ارادہ کر لیا، مدینے دے اندر تشریف فرمانے اچانک نکلے، سامان بھی تیار کر لیا کہ جس ویلے نکلے نے کر دے اندروں نکلے نے نبی دے روزے دی طرفے نکل دے پہنے، پیچھے سیدہ زینب نکلیاں، آنکھ دیا میرے ویرہ کدھر جا رہا ہے، کدھر چلے ہے، جڑا دوڑ کے جا رہا ہے۔ اے حسین ابن علی فرماندے نے آدھے میری بہن زینب میں نانے دے روزے تے حاضری دین واسطے جا رہا۔ حاضری کس واسطے؟ فرمائے کربلا دی طرفے سفر کرنا ہے، انج لگتا ہے کربلا دے اندروں اسی واپس نہیں آوا گے، اسی اپنے نانے دے روزے تے حاضری دے کے سلام کر کے درود پڑھ کے اسی نکلے آ۔
تے جس ویلے حسین نکلے نے روزے رسول دی طرف نکلے تے سیدہ زینب پیچھے نکل پیاں دیاں ویرا میں بھی روزے تے جانا ہے، میں بھی روزے تے جانا۔ تاریخی واقعہ سنا رہا ہے، جس ویلے میں روزے تے جانا ہے تے سیدہ زینب بھی نال نکل پیاں نے، حسین ابن علی کھڑے نے نبی دے روزے دے اوپر کھڑے ہو کے آمدے نے نانا جان یہ جگہ ہے جن دے بارے دی اندر تو سے فرمایا ما بین بیتے و منبر روضۃ من ریاض الجنہ، جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے نا۔ حسین ابن علی نانے دے روضے دے اوپر کھڑے ہو کے سلام درود پڑھ دے پہنے آندے نے نانا جان میرا آخری سلام قبول کر لیا جے، میرا آخری سلام نے۔ سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نے آندیاں ویرا مدینہ چھوڑ چلے پھر بہن نے بھی سلام کیتا ہے نا، اے بہن بھائی سلام کر کے گھر دے اندر آئے، یہ اپنا بوریا بستر سامان تیار کر لیا ہے نا۔ گھر دے اندر سیدہ سکینہ، عربی دے اندر آندے سکینہ، پنجابی دے اردو دے اندر اسی آکنے سکینہ، تے سیدہ سکینہ حسین ابن علی دی لگتے جگرے آندی ہے بابا جان اسی کدھر نو جانا ہے۔ بچے ماں پیانو پوچھ دینے بابا کتھوں دی سیر کراؤ گے؟ آنکھن لگے پتر او میری لگتے جگر تے نور نظر، میں لوگ پارکاں نو جاندے نے سیر و تفریح کرنے واسطے، تیرا بابا تینو کربلا دے اندر لے کے جا رہا، پتہ نہیں کیڑیاں مصیبتاں آنیاں ساڑے اوپر، اپنی دیول ویکھیا تے اکھاں دے اندروں آنسو بہاتے، اے تیاں دا رونا بھی برداشت نہیں ہوندا ماپیا دے کولو۔ تے جس ویلے سیدہ سغرا جڑیاں نے اے بھی جڑیاں نے حسین دی لگتے جگرے حسین دی نور نظرنا ایک گھر دے اندر بیمار پیویاں نے آندیاں نے ویراسی بھی جانا، علی اکبر بھی تیار ہو گئے نے، حسین ابن علی دنال سیدہ سکینہ بھی تیار نے، اور سیدہ سغرا نے آرزو کے تھے آندیاں بابا میں بھی تو آڈے نال جانا ہے، اپنے بابا دے نال جانا ہے۔ تے حسین ابن علی فرماتے نے نا میرے دے تو گھر دے اندر بیمار رہنی ہے نا، اپنے گھر دا خیال کر دی جائیں نا۔ جس ویلے بار قافلہ نکلے آئیں مدینے تو اپنا سامان لدے آئیں نا، نکلے نے مدینے دی حدوں تو باہر نکل دے پہنے تے اپنے نانے دے روضے والو ایک دینے آندے نے نانا جان اللہ دے حوالے اللہ دی سپورد کرنے آئیں نا، زندہ رہ پھر تو ہاڑے روزے تے حاضری دیوان گے۔ اے روندہ کرلاندہ قافلہ مدینے تو نکلے آئے، اے سفر کردہ جا رہے آئینا، مکے تو نکل گئے نے اگے، جس ویلے کربلا دی اندر پیر لایا، آج میں تینو پہلی محرم دا، دوسری محرم دا، تیسری تے چوتھی پنجویں چھویں ستویں اٹھویں محرم دا، نویں محرم دا ذکر نہیں کرن لگا، میں تینو سیدھا کربلا دی اندر لے جائیں، اوتھے 10 محرم دا دن آ گیا ہے نا۔ اے اپنے ٹائم دی اندر کربلا دا واقعہ جس ویلے 10 محرم آ گئی نا، تے اللہ دے نبی دے نواسے صبح اٹھے نے، اے نماز پڑھی ہے نا، اللہ دا ذکر کر دے پہنے نا، آکن لگے او میرے پتر علی اکبر، او میرے زینب بین، او میری سکینہ کدھر چلیاں گئیاں جے۔ اے دن چڑھ پیانا جنگ دا آغاز ہون لگائے نا، جس ویلے علی اکبر میدان دے اندر نکلے، حسین ابن علی دا لگتے جگر، اے بیٹا میدان دے اندر آیا، آندہ بابا جان میں تہاڈی جگہ دے اوپر جانا ہے نا۔ حسین فرما دے علی اکبر تو رک جا میں جاننا، آندہ نہیں نہیں بیٹے دے ہندیاں باپ نہیں۔ علی اکبر نے میدان دے اندر نکلے نے، جس ویلے یزیدیاں دا مقابلہ کر دیا، ابن زیاد
دی فوج نو للکاریا ہی نا کہ او ابن زیاد دے حواریو ان دے سپائیو نبی دی آل آگی جے کربلا دی اندر آئی جے نا اپنی جنہ دا نظرانہ پیش کرنے واسطے آئے نے علی اکبر نے للکارا ماریا اپنی تلوار نو لہرایا اے دشمن ڈر دے پیشان باگے نے نا علی اکبر نے ایسنا پھیرا لیا سواری دے اوپر کئی جہنم دے اندر دکیلے نے نا انہا فوج نے کیرا پالے آئے علی اکبر نو تیر مار دے علی اکبر نو نیزے ماری جا رہے نے اس سواری تو زمین تے گرے نے آواز کی دن دنیا دے یا ابتاؤ یا ابتاؤ آدرکنی اے میرے بابا حسین میرے قریب آیا جے حسین علیہ السلام آگے بڑھ دینے پھر گل لمبی ہوندی جا رہی ہے اور نہ جس ویلے غازی عباس بھی شہید نے سارے شہید ہوندے جا رہے نے نا جس ویلے علی اصغر دی 6 مہینے دیواری آئے 6 مہینے دا بچہ ہے نا اے میدان دے اندر لے کے حسین گئے نے اندن ابن زیاد دی فوج والیو اے سپائیو بیکو تا زینا میرے کول 6 مہینے دا بچہ علی اصغر نا میں نوی میدان دے اندر لے کے آیا ہی نا اسی ڈر دے نہیں ڈرن والے لوگ نہیں آلے نبی اولاد علی نا جس ویلے میدان دے اندر علی اصغر نو گود دے اندر لے لیا نا ادرو حسین نے مخاطب ہوئے ایک یزیدی نے تیر مارے آئی نا نیزہ مارے حلق دے اندر اے جڑا 6 مہینے داس گرے نا اے بھی اللہ نو پیارا ہو گیا نا تے جو حسین بچے نو لے کے گود دے اندر خیمے دی طرفے آ رہے نے تے خیمے والے آمدے نے حسین بچے دی پیاس لگ دی اے بوجھ گئی ہے نا حسین فرماندے نے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون اے تا بچہ اللہ نو پیارا ہو گیا ہی نا ان حسین دیاں تیاریاں ہوئیاں آخری گل حسین دیاں تیاریاں ہو گیا جس ویلے حسین نے نیزہ پکڑ لیا ہی نا ابا پہن لیے اپنے نانا دی پگڑی پہن گئے نیزہ ہاتھ دے اندر اے زرابی نالا لئیے اے ناکے لاکے نکلن لگے خیمے دے اندر حسین دی ایک بیٹی سیدہ سکینہ کھڑیاں ہو گیا فرمایا بابا جان کلے جاؤ گے کہ اپنی لگتے جگر نو لے کے جاؤ گے نا میں تو ہاڑے بغیر رہ نہیں سکتے لوکاں دے بابے اپنے تیاں نو نال لے کے جام دینے میرے بابا مینوں بھی لے جو جس ویلے دین اسرار کیتا تے باواں جڑیاں حسین نے اپنے گلے دے اندر ڈال کے آم دینے بوسا لے آئینا آن دیتی ہے اللہ دے حوالے اللہ دی سپورد کرنا آئینا اے سکینہ پیران دی اندر پہ گئی ہے آکن لگی بابا تو ہانو پتہ ہے میں تو ہاڑے بغیر رہ نہیں سکتے میں ترہ سینے دو پر سر کے سنیا اے سورہ ملک سنا دے جنا میں سن کے آرام کر دی زنا آج دی رات مینوں کون سنائے گا میری نیند کے میں آئے گے تیاں دی بابا میں ایک سوال کرنا او میری تی سکینہ سوال کرنا سکینہ دیاں کا دی اندروں آنسو جاری ہو گئے آندھی ہے بابا جان یتیم کنو کہندے نے یتیم کنو کہندے نے حسین دیاں کاندے اندروں آنسوان دا زلاب فرمایا میرے تیے یتیم انو کہندے نے جندہ باپ دنیا تو تر جائے تے جس ویلے سکینہ رو کے آمدی ہے آندھی بابا جان میں آج یتیم ہوا گی مینو یزیدی فوج مارن گے میرے بابا نو شہید کر دیں گے نا جس ویلے پیار گیتا ہے نا اندر سیدہ زینب نے آواز دے دیتے آکیا ویر حسین میرے کولان اور جس ویلے بین بائی پردیسان
دے اندر جاندے نے اے بہن گلے نہ لگ کے ملدیاں نے روندیاں کرلاندیاں نے آندیاں اللہ میرے ویر نو خیر خریت نہ لے کے آئے اللہ میرے ویر دیا حفاظتاں فرمائی نا سیدہ زینب حسین دی بہن جڑی ہے نا اے مسجد زینب والے ہو اے زینب جس ویلے باہر آئی خیمے دے دروازے تے اپنے ویر دے سینے نال سینہ لایا آندی ویران اپنی بہن پیار دے دینا تو آخری سرمایہ ساڑھے واسطے آج تو بہن بات تیری بہن پریشان روے گی نا حسین ابن علی اپنی زینب بہن سینے نہ لاگے آمدے نے اے میری بہن زینب اللہ دے حوالے اللہ دی سپورد میں تینوں کرنا ہی نا سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نے آج میں ویراں تو جدا آج میں اپنے بھائی حسین تو جدا ہو جانگے حسین فرمان دے زینب اس خاندان دا اے بیبیاں دی سپاہ سالار تو ہیں تیرا ویر اللہ دی راہ دے اندر قربان ہو نوازتے جا رہے اترو سیدہ شہر بانو جڑیاں نے حسین دی بیوی نے آواز دیتے فرمایا حسین کوئی بندہ کر دے اندر ہو جاندہ ہے پردیس دی اندر جاندہ ہے ان دی بیوی ان دے نال گپ شپ کر دیئے نا اپنے دل دیاں گلنا کر دیئے ایک گل کی تی سیدہ شہر بانوں نے حسین فرمان دے میری بیوی شہر بان میں اس سورتے جا رہے ہیں جتو آنا میرے واسطے مشکل ہے نا شہر بانوں آدیاں حسین کوئی گلنا کرو اپنی بیوی دے نال آخری گلنا ہو رہی ہیں میاں بیوی دے درمیان حسین فرمان دے نے اے شہر بانوں اللہ دے حوالے اللہ دی سپورد کر کے روانہ ہو گئے نے کربلا دے میدان دے اندر گئے نے اس طرح وار کی تی جا رہے نے ابن زیاد دی فوج نو للکارا ماریا او ابن زیاد دے سپائیو تیار ہو جاؤنا محمد دا نواسا حسین آریا جے جنت دا شہزاد آیا جے ایسا گرجدار آواز نکالی ہے نا کربلا والے ڈر گئے نے خوف دے مارے اپنی سواریاں دوڑائیاں حسین انہ دے پیچھے پیچھے نے کئیاں نو جہنم دے اندر پہنچایا پھر ابن زیاد دے سپائیاں نے اعلان کیتا الج کرو حسین نو گر جڑائنا انو چاروں طرفوں تیران دیوار کرو نیزیاں دے برسات کرو نا انہ ساریاں نے مل کے حملہ کیتا ہے جس ویلے حملہ کیتا ہے انہ نے حسین ابن علی سواری تو زمین تے گرے نے اللہ نو یاد کیتا ہے انہ سجدے دی اندر پیگے نے اللہ سجدے دی اندر پیگے نے اے پچھو ایک سپائی جڑا شمرے اس طرح گوڑا لا کے کمر دے پر حسین دا سر جڑا جدا کر دیتا اللہ کو لو دعا کریے میرا ٹائم زیادہ ہو گیا سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین